ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا۔ اللہ دے نبی دی مقام محمود کیا ہے؟ فرمایا رب دی جنت وچ ایک ہی گھر ہے جڑا اللہ نے میرے واسطے تیار کیتا ہے۔ فرمایا سونیا اس گھر دی حیثیت شان اور مقام کیا ہے؟ فرمایا جنت الفردوس۔ ساریاں جنتاں دے اُتے وے اس دے اُتے صرف دو مقام نے، ایک میرا گھر تے دوجا اللہ دا عرش۔ کوئی نہیں اوے سونا کوئی نہیں، سونا کوئی نہیں جگ چ کس دے نال دا شان وکھرا آمینہ دے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ یاسرا کل جہان دا اللہ دے آسری تمام حسین دی نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا حبیبہ عائشہ تے زینب ماریا انا دی اکھ دا چین ماں حسین دی اللہ آسرا عزتوں نو مل دی جنوں رب چاہیا تاوی ماں زہرا دی کیا نے کہنی جنوں نبی خود کھڑاوی ماں زہرا دی کیا نے کہنی جنوں نبی خود کھڑاوی جندہ بابا نبی جندہ بابا نبی
جندہ شوہر علی اوے ایسی باحیا ہے ماں حسین دی اللہ ہی آسرا کل جہان دا اللہ دی آسری تے ماں حسین دی نبی رہنما تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العزت دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے سانو ساریانو نماز عشاء ادا کر کے اپنے برکتاں والے عظمتاں والے پاک گھر اندر بیٹھن دی توفیق دیتی ہے یقیناً قسمتاں والے وہ لوگ نے جنہاں نو اللہ اپنے ڈیرے تے بہن دی اجازت دیندا ہے اپنے گھر اندر اپنا مہمان بنن دی توفیق دیندا ہے اللہ دی توفیق تو بغیر نہ ہی اسی نیکی کر سکنے ہاں اور نہ ہی اسی گناہ تو بچ سکنے ہاں یا اللہ تینوں تیرے چہرے دی خوبصورتی دا واسطہ ساڈا ایتھے آنا اپنی بارگاہ اندر قبول کر کے نیکی کرن دی تے گناہ تو بچن دی توفیق نصیب فرما دے اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم بھائی محمد زبیر زرگر حافظہ اللہ تعالی اور اپنے بڑے بھائی اپنے محسن حافظ محمد اسرار صاحب حافظہ اللہ تعالی اس مسجد دے امام و خطیب انتظامیہ آپ احباب اور پردے اندر بیٹھن والیاں معززات اللہ کریم علماء دا بیان کرنا انتظامیہ دا انتظام کرنا اور آپ دا اللہ دے کارنوں رونق بخشنا اللہ اپنی بارگاہ اندر قبول کر کے کل قیامت نو اللہ سانو اپنا گوانڈ نصیب فرما دے سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تو اج دا عظیم الشان پروگرام انشاءاللہ ساڑھے سابقہ گناہاں دی بخشش دا ذریعہ بنے گا صحیح مسلم دی حدیث دا مفہوم ہے نبی محترم فرماندن ایسی جگہ جتھے لوگ اکٹھے ہو کے اللہ دا ذکر کر دے ہون اتھے روک کے بات سمجھ لینی ہے جمع ہو کے اللہ دا ذکر کر دے ہون پر نبی دے طریقے دے مطابق کر دے ہون یہ انہاں واسطے بھی اپنے طریقے دے مطابق اپنے امام دے طریقے دے مطابق اپنے والدین دے طریقے دے مطابق آباء و اجداد دے طریقے دے مطابق نہیں اللہ دے دسے ہوئے طریقے دے مطابق پیغمبر دی احادیث دی روشنی دے مطابق صحابہ جیسا ذکر کر دے ہون اللہ دے نبی فرماندے نے اللہ فرشتیاں نو پوچھ دے نے پتہ ہون دے باوجود پھر پوچھ دے نے محبت اندر بھی میرے بندے خیر نال بیٹھے سن اللہ جی تہاڈا ذکر کر رہے سن اللہ فرماندے نے انہاں نے مینوں ویکھیا اللہ نہیں تانوں ویکھیا تے نہیں فرمایا اگر وہ میرا دیدار کر لین تے اللہ انہاں دے ذکر دا شوق مزید بڑھ جائے
ਮੰਗਦੇ ਕੀ ਸਨ? ਅੱਲਾ ਜੀ ਜੰਨਤ, ਜੰਨਤ ਵੇਖੀਏ। ਅੱਲਾ ਦੇ ਨੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਨਾ ਮੇਰੀ ਜੰਨਤ ਦਾ ਦੀਦਾਰ ਕੀਤਾ ਹੈ? ਅੱਲਾ ਜੀ ਨਹੀਂ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਕਰ ਲੈਣ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਸ਼ੌਕ ਮਜ਼ੀਦ बढ़ ਜਾਏ। ਜਹੰਨਮ ਤੋਂ ਪਨਾਹ ਮੰਗਦੇ ਸਨ, ਡਰਦੇ ਸਨ, ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਦੇ ਸਨ। ਹਦੀਸ ਦਾ ਮਫਹੂਮ ਇਹ ਵੇ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਫਿਰ ਗਵਾਹ ਬਣ ਜਾਓ, ਇਹ ਜਿੰਨੇ ਵੀ ਆਏ ਬੈਠੇ ਨੇ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਮੁਆਫ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਲਾ ਜੀ ਇੱਕ ਬੰਦਾ ਪੁੱਜ ਕੇ ਨਹੀਂ ਸੀ ਆਇਆ ਵੀ ਮੈਂ ਦਰਸ ਸੁਣਨ ਚੱਲਾਂ, ਲੰਘਦਿਆਂ ਐਵੇਂ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਆ ਕੇ ਬਹਿ ਗਿਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਮਜਲਿਸ ਇਤਨੀ ਬਰਕਤਾਂ ਵਾਲੀ ਏ, ਮੈਂ परवरदिगार आलम ने उस बंदे दे गुनाहां नूं भी मुआफ फरमा दिता है। इस वास्ते नबी अलैहिस्सलाम फरमांदे ने सहाबा अल्लाहु अकबर अल्लाह, जदों जन्नती बगात दे विचों गुजरिया करो ते उन्हां दा फल खाया करो। अल्लाह दे नबी जन्नती बगात केड़े ने? फरमाया अल्लाह दे जिक्र दियां मजलिसां, ये जन्नत दे बगात ने। ते फरमाया जिक्र, फरमाया सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर, ये उन्हां बागां दा फल है। कहो सुबहान अल्लाह। अल्लाह सानू इन्हां बागां च फिरन दी तौफीक नसीब फरमा, फिर इन्हां दा फल खाण दी भी तौफीक नसीब फरमा। कुरान पाक दी जिहड़ी आया मुबारका मैं तुहाडे सामने तिलावत कीती। अल्लाह फरमा रहे ने ऐ लोगो जो ईमान ले आयो, अल्लाह दा जिक्र करो, जिक्रन कसीरा। तुहाडी जुबान हर वक्त अल्लाह दे जिक्र नाल तर रहनी चाहिए। हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह तआला अन्हु कलमा पढ़िया, मुसलमान हुए। आप नूं कहंदे ने महबूब जी मैं यहूदी सां, मेरे कोल तौरात दा ओ नुस्खा मौजूद है अजे भी कि जिस नुस्खे दे बारे यहूदियां दा भी इत्तफाक है भी इंदे विच घाटा वाधा कोई नहीं, यानी मोतबर तरीन नुस्खा। अल्लाह दे पैगंबर मैं उस नुस्खे अंदर अपनियां अखां दे नाल एक पूरा चैप्टर तुहाडी शान अंदर और तुहाडे सहाबा दी शान अंदर पढ़े है। कहो सुभान अल्लाह। फित तौरात वल इंजील, कुरान ते भरिया ही पे, तौरात विच भी इंजील विच भी सहाबा दा जिक्र है। अल्लाह दे नबी मुस्कुराए, फरमाया अब्दुल्ला मेरा जिक्र बाद अंदर, पहले मेरे यारां दा जिक्र सुना। पीर होवे, मुर्शद होवे, रहबर होवे ते रहनुमा होवे ते मुहम्मद रसूलुल्लाह जैसा होवे। हजरत अब्दुल्ला फरमांदे ने महबूब जी मैं तौरात अंदर पढ़े है जेड़ा आखिरी नबी आएगा ना, जेड़े उनके यार होणगे, जेड़े उनके सहाबी होणगे, उन्हां दे होंठ हर वक्त हिलदे रहणगे, हिलदे रहणगे। अल्लाहु अकबर अल्लाह। आमीना दे लाल मैं जदों दा कलमा पढ़े, मैं तेरे अबू बकर नूं वेना, उमर नूं वेना, उस्मान नूं वेना, अली नूं वेना, तेरे जिस गुलाम वाल भी नजर जांदी है उनके होंठ हिलदे ने। कोई पढ़दा है सुबहान अल्लाह, कोई पढ़दा है अल्हम्दुलिल्लाह, कोई पढ़दा है ला इलाहा। होंठ क्यों हिलदे ने? अल्लाह दे जिक्र दी वजह तो। तौरात बयान कर रही है कि सहाबा जाकर सन, जिक्र करने वाले। आइए जरा गौर कीजिए, अल्लाह ने कुरान पाक विच जिथे जिथे भी अपने वलियां दा जिक्र कीता है, अल्लाह फरमांदे ने मेरे यार मैनू याद करने वाले ने। फज़कुरूनी अज़कुरुकुम। कायनात दा है कोई ऐसा बादशाह जेड़ा कवे तुसी मैनू याद करो तो मैं तुहानू याद करा? ए बादशाहां दा बादशाह, बल्कि बादशाहां दा शहनशाह परवरदिगार आलम
اپنے بندیاں نو کہہ رہے ہیں، اپنے غلاماں نو کہہ رہے ہیں تسی مینوں یاد کرو تے میں تانوں کلیاں بہ کے کرو گے، میں رب کلیاں بہ کے تہاڈا ذکر کراں گا۔ مجلس چ ذکر کرو گے، میں اس مجلس نالوں اعلیٰ مجلس فرشتیاں دی مجلس اندر تہاڈا ذکر کراں گا۔ میرے بھائیو، نبی پاک دی سیرت دے کئی پہلو نے، انہاں پہلوؤں دے وچوں ایک پہلو زبان مصطفیٰ اور ذکر خدا۔ اللہ دے نبی علیہ السلام دی زندگی نو دیکھو، لمحہ لمحہ اللہ دا ذکر ہے۔ میرا مصطفیٰ رات نو ستا ہے، کروٹ بدلیے تے اللہ دا ذکر ہے۔ اٹھے وضو واسطے پانی، وضو شروع کیتا تے اللہ دا ذکر، اختتام تے اللہ دا ذکر، نماز تے ہے ہی اللہ دا ذکر پر پارا ذکر ہے۔ استعینو بالصبر والصلاۃ، مدد حاصل کرو نماز اور صبر دے ذریعے، پر اللہ فرماندے نے کام بڑا پارا ہے، جڑا کر لیندا ہے اللہ کریم ان دی مدد ضرور فرماندے نے۔ نبی کریم نو دیکھو، گھر دے اندروں بازار جا رہے نے تے اللہ دا ذکر، بازار داخل ہو رہے نے تے اللہ دا ذکر، بازار تو مسجد آ رہے نے تے اللہ دا ذکر، مسجد دے اندر تے ہے ہی اللہ دا ذکر، مسجد چوں آمینہ دا لال باہر جا رہے تے اللہ دا ذکر، میرا پیغمبر کھانے واسطے ہاتھ بڑھا رہے تے اللہ دا ذکر، میرا مصطفیٰ اپنا لباس بدل رہے تے اللہ دا ذکر۔ مختصر بات اے وے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ہر عمل اللہ دی مرضی دے نال اور اللہ دے ذکر دے نال منسوب ہے، کہ وہ سبحان اللہ۔ آؤ میں ذکر الہی دیاں چند قسماں اور چند ذکر آپ احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ سیرت النبی دا اے جلسہ، اے دروس اسے واسطے منعقد کیتے جاندے نے کہ اسی اپنے نبی دی سیرت نو سنیے، پھر اس تے عمل کرن دی کوشش کریے۔ جے کنا دا چسکا لے لو کہ ادھروں سن کے تے ادھروں کٹ کے چلے جاواں گے تے کوئی فائدہ نہیں ہوئے گا۔ آمینہ دے لال دے صحابہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فرامین سن دے اور اٹھن تو پہلے انہاں فرامین تے عمل کرن دا عہد کر لیندے۔ انشاءاللہ اسی بھی صحابہ اہل بیت دے نوکراں، اسی صحابہ دی سیرت تے عمل کردیاں ہویاں وقالوا سمعنا واطعنا، اپنی طاقت دے مطابق جو سننا ہے اس تے عمل کرن دی کوشش بھی کرنی ہے، کہ وہ انشاءاللہ۔ آؤ ہن ذرا غور کرو، نبی کریم دی زندگی دا اللہ اکبر اللہ تھوڑا جہا نقشہ آپ احباب دے سامنے بیان کرن لگا کہ پیغمبر علیہ السلام زندگی مبارک کس طرح گزار دینے، ہر لمحے تے ہر موڑ تے اپنے اللہ نو یاد کر دینے، اور اللہ نو یاد کر کے اپنے دل نو بھی سکون دیندے نے، اپنے جسم نو بھی سکون دیندے نے، اپنے دماغ نو بھی راحت پہنچا دینے۔ کائنات والو اے یاد رکھنا، اللہ دا ذکر دلاں نو سکون دیندا جے۔ اللہ بذکر اللہ، اللہ فرماندے نے میرا ذکر، پر اللہ دا ذکر اج کل سانو سکون دیندا، سانو سکون دیندیاں نے دنیاوی چیزاں، دنیا دے فتنے سکون دیندے نے، اللہ دا ذکر سکون نہیں دیندا۔ اللہ وہ دل عطا کر دے جس دل نو تیرے ذکر نال سکون میسر آ جائے، کہو آمین۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو
اپنیاں ماما مننے والوں، اصحاب پیغمبر، اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرن کثیرا، اللہ فرماندے نے میرا ذکر کرو، میں تہاڈا ذکر کراں، مینوں یاد کرو، فذکرونی اذکرکم، میں تانوں یاد کراں۔ آمینہ بلال دا کلمہ پڑھنے والوں، میرے نبی پاک نال محبت کرنے والوں، سیال کوٹیو اللہ بھی قسم ہے ذکر کران گے تے ساڈا فائدہ، نہ کران گے تے ساڈا نقصان ہے۔ ذکر کریے اللہ دا فائدہ کوئی نہیں، نہ کریے انہوں نقصان کوئی نہیں۔ آمینہ بلال فرماندے نے میں معراج دی رات آسمانہ دی سیر تے گیا ہاں، اللہ اکبر اللہ، آسمانہ تے ایک بلشت جگہ بھی خالی نہیں جتھے فرشتہ بہ کے اللہ دا ذکر نہ کردا ہووے۔ مسلمانوں نے سدرۃ المنتہا ویکھیا، جندیاں جڑاں زمین دے اندر نے تے جندیاں شاخاں ستویں آسمان تو اوپر نے۔ میرے نبی فرماندے نے صحابیو اون دے پتے ہاتھی دے کنا وانگو، اللہ اکبر اللہ، بڑے بڑے پتے نے، ہر پتے تے ایک فرشتہ بیٹھے، فرشتے دی ڈیوٹی لگی ہوئی ہے، پڑھی جاندے سبحان اللہ، اچھی بولو کی پڑھ دے، سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر۔ اللہ دے نبی پاک فرماندے نے مسلمانوں پہلے آسمان تو لے کے ستویں آسمان تک نبیاں نال ملاقاتاں ہوئیاں، ہر نبی نے مینوں پائی کہہ کے بلایا۔ جدوں ستویں آسمان دے اوپر میں بیت المعمور تے گیا ہاں، اللہ اکبر اللہ، بیت المعمور زمین تے بیت اللہ، آسمانہ تے بیت المعمور، زمین تے بیت اللہ دا طواف انسان کر دینے، جن کر دینے، بیت المعمور دا طواف اللہ دے نورانی ملائکہ کر دینے۔ فرمایا لوگو جڑا ایک وری طواف کر لیندے قیامت تک اس فرشتے دی دوبارہ واری نہیں آنی۔ دو روایتاں، ایک روایت اندر 40,000 فرشتہ، ایک دے اندر 60,000 فرشتہ ایک وقت دے اندر طواف کر دے۔ مسلمانوں آمینہ بلال فرماندے نے میرے نال جبریل، میں جبریل دے نال بیت المعمور دے اندر داخل ہویا، وینا کیاں مینوں انج لگ دے جویں میں شیشہ ویکھ رہا ہاں، جویں میں شیشہ ویکھ رہا ہاں، اپنی شکل پاک نو ویکھ رہا ہاں، اپنے چہرے نو ویکھ رہا ہاں، پر میری داڑھی دے وال سفید نے، میریاں زلفاں دے وال سفید نے، میرے کولوں رہا نہ گیا۔ میں کہنا جبریل جی میں بوبے رب جلیل حکم ہوئے، فرمایا جبریل نہ شیشہ پہ آوے نہ، اللہ بے نبی محمد صلی اللہ علیہ وسلم سونیا دنیا کائنات دے خزانے قربان کر دیا، شیشہ نہیں ویکھ رہے، اے تواڈے ابو ابراہیم نے، ابراہیم علیہ السلام اللہ نے تواڈا ہم شکل بنایا ہے۔ ابراہیم علیہ السلام کتھے نے؟ بیت المعمور جن دی چھت اللہ دا عرش ہے، اچھی بولیو جن دی چھت اللہ دا، جن دی چھت اللہ دا عرش ہے۔ ابراہیم علیہ السلام اس وقت بھی اوتھے موجود نے، فرشتے طواف کر رہے نے، تے ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹا، اللہ اکبر، سارے نبیاں آکھے بھائی، تے ابراہیم علیہ السلام نے مینوں بیٹا کہہ کے بلایا ہے۔ سیال کوٹیو اللہ نے ساری کائنات دا نمونہ آمینہ دے لال نو بنایا جے، تے آمینہ دے لال دا نمونہ اللہ نے ابراہیم نو بنایا جے، کہو سبحان اللہ۔
قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بیٹا اپنی امت نو میرا سلام کہنا، اپنی امت نو میرا سلام کہنا۔ اوے نبی دے امتیو اللہ تواڈے نال کینا پیار کر دے، ابراہیم علیہ السلام کولو تانوں سلام کہلوایا تے رب کائنات نے ابراہیم دا وی حق نہیں رکھیا، فرمایا بیلیا تو میرے آخری نبی دی امت نو سلام کیتا ہے، ہر نماز اندر تیرے تے سلام بھیجن گے، ہر نماز اندر تیرے تے سلام بھیجن گے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ کل دور چلی جائے گی، آمینہ بلال فرماندے نے مینوں نبی ابراہیم علیہ السلام نے فرمایا اللہ دی جنت دی زمین بڑی زرخیز، اللہ دی جنت دی زمین بڑی زرخیز پر ہے چٹیل میدان، چٹیل میدان انہوں آباد تساپ کرنا۔ اللہ دے نبی علیہ السلام جی اندی آباد کاری واسطے کی کرنا پائے گا؟ فرمایا اندے پودے نے سبحان اللہ، جنت دے پودے نے جندی مٹی کستوری دیئے، جنت دی مٹی کستوری دیئے تے ان دے پودے نے سبحان اللہ الحمدللہ لا الہ اللہ اکبر۔ یہ چار کلمے اللہ دے محبوب ترین کلمے، اللہ دے سب نالوں محبوب کلمے، پورے قرآن دا خلاصہ نکالیے اے چار کلمے بڑے نے، کنے جی؟ چار کلمے بڑے نے تے نبی دے سارے یاراں دا خلاصہ نکالیے چار یار بڑے نے۔ ہاں جی چار، انہاں چواں کلمیاں دا خلاصہ نکالیے افضل الذکر لا الہ الا اللہ، تے نبی دے چواں یارہ دا خلاصہ نکالیے افضل بعد الانبیاء ابو بکر۔ اللہ اکبر۔ اوہ چارے یار حضور دے اللہ نہیں کوئی نا چارہ ورگا دھرتی آج تک نہیں پیدا کیتا، اینا جان نثارا ورگا یار شان صدیق کی پوچھنے اوہ کلا یار ہزارہ ورگا۔ سارے یار حضور دے سونے نہیں کوئی اینا چارہ ورگا دھرتی آج تک نہیں پیدا کیتا، اینا جان نثارا ورگا یار شان صدیق کی پوچھنے اوہ کلا یار ہزارہ ورگا تے بڑے لوکاں پیار دے دعوے کیتے۔ سنا دیں ماشاءاللہ اللہ اکبر۔ اللہ خدا دی قسم ابو بکر نو جتھے بھی ویکھو گے انفرادی حیثیت ویکھو گے کہ وہ سبحان اللہ اے ابو بکر یہ اللہ اکبر۔ اللہ آمینہ دے لال فرماندے نے جنہیں ابو بکر نو تنگ کیتا انہیں مینوں تنگ کیتا۔ اوے لوگو ابو بکر نو تنگ کرن تو بعد آ جاؤ، جدوں تسی مینوں جھوٹا کہندے سو مینوں سچا کہن والا ابو بکر ہے کہ سبحان اللہ۔ نبیوں کے بعد بندوں میں افضل ترین ہے، سلطان کائنات کا وہ جانشین ہے، وہ یار غار بھی ہے رفیق مزار بھی،
فیضان اس کی ذات وفا کی امین ہے، ہجرت کی رات ہی نہ صرف ہم سفر رہے، صدیق ہماری کعبے نبی عمر بھر رہے، ایسا نہیں کہ صرف رہے زندگی میں ساتھ، اب بھی وہ ان کے ساتھ ہیں مد نظر رہے۔ کیوں یہ زندہ بڑے لوکاں پیار دے دعوے کیتے، صدیق دا پیار کمال، لوکو یار غار والی لوکی دین دے راسن مثال، تے پیاں دھما صدیق دے پیار دیاں، دتا گھر دا سارا مال، ہے پختہ اتنا سنگت دا، ستا اج بھی حضور دے نال۔ پہلا نمبر صدیق اکبر دا، جڑا پہلا من دے سجا چکے کہو سبحان اللہ۔ پہلا نمبر صدیق اکبر دا، جو امام علی حیدر دا، بیعت کر کے علی نے دسا چھوڑے آئے کہ صدیق ہے میرا بھائی، اور نہیں ساڈے وچ لڑائی، فیصلہ خود علی نے سنا چھوڑے آئے۔ گل دور چلی جائے گی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پاک صحابہ، توجہ نہ، اللہ دے نبی علیہ السلام فرما دینے کائنات والو، جنت دی زمین بڑی زرخیز ہے چٹیل میدان، کستوری دی مٹی ہے، اللہ اکبر اللہ، ان دے پودے نے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ۔ اللہ دے نبی جا رہے نے، رستے دے اندر ایک درخت آیا تے درخت دے پتے سکے پے نے، میرے مصطفیٰ نے درخت دے انج کر کے ایک ٹین نو پھڑ کے ہلایا، سارے پتے درخت تو چڑھ گئے۔ اللہ دے نبی فرماندے نے صحابہ کوئی پتا درخت تے نظر آ رہے ہیں؟ اللہ دے نبی نہیں، فرمایا جڑا ایک وری پڑھ دے نا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اللہ دے گناہ تو انج، اللہ دے جسم تو انج گناہ چاڑ دیندے جویں درخت تو سکے پتے چڑھ گئے نے، کہو سبحان اللہ۔ کنی وری پڑھے ہاں؟ اچھی بولی ادھر ہے، کنی وری؟ اللہ اللہ اللہ، میں قربان جاواں ذرا غور کر دے جانا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، مومنو میں رب العالمین دا ذکر کرو، ذکر کثیر مینوں یاد کرو۔ اللہ فرماندے نے بڑا یاد کرو، مینوں یاد کرو گے میں تانوں یاد کراں گا، میرے نال پیار کرو گے میں تواڈے نال پیار کراں گا۔ سیال کوٹیو، اللہ دے محبوب کلمے نے چار، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہ دے نبی فرماندے نے، فرمایا بیلیو جڑا بندہ کثرت دے نال چار کلمے پڑھ دے، اللہ اے کلمے آسماناں دی طرف جاندے نے، اللہ دے عرش دے قریب جا کے جویں شہد دیاں مکھیاں بن بناہٹ کر دیاں نے، اپنے چھتے دے قریب بن بناہٹ کر دیاں نے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا لوکو اے چار کلمے اللہ دے عرش دے قریب جا کے بن بناہٹ کر دینے، آواز کر دینے تے اپنے پڑھن والے دا ذکر کر دینے، اپنے پڑھن والے دا نام اللہ دے سامنے لیں دینے۔ صحیح مسلم شریف دی روایت میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیلیو
اپنیاں ڈھالاں اٹھا لو۔ اللہ دے نبی ڈھالاں جنگ دا تے دور کوئی نہیں، اللہ دے نبی دور دور تک دشمن نظر نہیں آ رہا، فرمایا جہنم تو ڈھالاں اٹھا لو۔ اللہ دے نبی جہنم دی ڈھال کیا ہے؟ فرمایا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے چار کلمے جڑا کثرت نال پڑھ دے اللہ دے سامنے ذکر بھی کر دے نے اپنے پڑھن والے نو، کل قیامت والے دن اللہ دی جہنم دے اندر نہیں جان دین گے۔ جہنم دے درمیان تے اس پڑھن والے دے درمیان دیوار بن جان گے، ٹال بن جان گے۔ اپنے پڑھن والے نو اللہ اکبر اللہ جہنم تو رہائی لے کے اللہ دی جنت دا داخلہ لے کے دین گے۔ سیال کوٹیو اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ یہ چار کلمے پڑھ دے توجہ نال سنیو، اللہ 100 قبول قربانیاں دا ثواب دیندا ہے، 100 کوڑے اللہ دی راہ دے اندر خرچ کرن دا ثواب دیندا ہے۔ اللہ دی راہ اندر حضرت اسماعیل دی اولاد وچوں ایک 100 غلام آزاد کرن دا ثواب دیندا ہے۔ زمین اور آسمان دے درمیان جتنا بھی خلا ہے اللہ سارے دا سارا نیکیاں نال بھر دیندا ہے۔ 100 قبول قربانیاں لکھاں کروڑاں دا صدقہ، 100 گھوڑے اللہ دی راہ واسطے خرچ کرنا، انج سمجھو بختر بند گڈی گھوڑا ساز و سامان سمیت 100 گھوڑا اور 100 غلام نبی اسماعیل دی اولاد وچوں کرنا کی پینے سبحان اللہ والحمد للہ اللہ اکبر اللہ۔ ایک روایت اندر آندے اللہ دا ترازو اللہ دا کنڈا اللہ دا میزان نہ وڈے، 7 زمیناں 7 آسمان رکھ دیو، اس کنڈے نو کوئی پار نہیں، اس کنڈے نو کوئی فرق نہیں۔ جدوں کوئی مومن بندہ ایک واری کہندے الحمدللہ، ایک واری کہندے صحیح مسلم دی حدیث ہے، اللہ دی قسم میرے نبی فرماندے نے اللہ اس کنڈے نو نیکیاں نال بھر دیندا ہے۔ ایک باری الحمدللہ، ایک باری الحمدللہ، ایک باری اللہ دا شکر۔ لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، فرمایا لوگو میرا شکر ادا کرو میں تانوں مزید دیواں گا۔ اللہ دی قسم ہے اللہ دے ذکر دے اندر بڑیاں خیراں نے، میں سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر دے فضائل بیان کردا جاواں۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر بڑا ٹائم چاہیے، بڑا وقت درکار ہے۔ میں نبی علیہ السلام دی حدیث دے وچوں چند وظیفے تانوں ہور دسنا چاہنا وا، چند ذکر ہور دسنا چاہنا وا، پر چار کلمے اللہ مسلماناں دا بچہ ہوئے، جوان ہوئے، بزرگ ہوئے، مسلماناں دی عورت ہوئے، ہر نو کلمے یاد نے، ہر نو کلمے یاد نے۔ اللہ دی قسمیں کروڑاں ارباں خرباں دا صدقہ، کروڑاں ارباں کون کرے صدقہ؟ اتنا صدقہ کون کرے؟ اللہ دے نبی مالدار صحابہ نمبر لے گئے، اسی پیچھے رہ گئے۔ اللہ دے نبی فرماندے نے تسی نہ نماز تو بعد پڑھیا کرو 33 واری 34 مرتبہ۔ ایک روایت اندر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ دوواں دی فضیلت علیحدہ ہے۔ ایک دی فضیلت یہ وے کہ سمندر دی جھاگ دے برابر گناہ ہون تے اللہ، دوجے دی فضیلت اللہ قبول حج دا ثواب عطا فرماندا ہے، یعنی ایتھے بھی گناہ معاف نے، ایتھے بھی گناہ معاف، توجہ میرے بات رکھیو، ایتھے بھی گناہ معاف نے۔ سبحان اللہ۔ صحابہ اللہ دے نبی جی او تے بھی پڑھن لگ پے نے، اے تے اللہ ساڈے وال ویکھ کے بھی ذکر کرن لگ پے نے۔ توجہ میرے بات رکھیو، اے اللہ دا فضل ہے، جے فضل بن جائے تے جے فضل نیتے انما اموالکم واولادکم فتنہ، زیادہ واسطے ازمائش ہی ہے، مال بھی تے اولاد بھی۔
ہاں جی اللہ فرماندے نے جے فضل بن جے فضل تے پھر تے کمال ہے، تے جے فضل نہ بنیا تے پھر فتنہ ہی ہے۔ اور جنہاں نو اللہ نے مال نہیں دیتا اپنے اللہ نال اج وعدہ کر لئیے میرے سمیت انشاءاللہ کنا کہ ٹائم لگے گا 100 مرتبہ 4 کلمے زیادہ تو زیادہ 10 منٹ زیادہ تو زیادہ، تے جڑا اللہ 24 گھنٹے فری ساہ پیا دیندا ہے اون دے واسطے 10 منٹ نہیں کر سکدے انشاءاللہ۔ کیڑا کیڑا اللہ دے گھر چ وعدہ کردا ہے انشاءاللہ کہ یہ 4 کلمے میں مردے دم تک نہیں چھڈاں گا انشاءاللہ انشاءاللہ پڑھو گے انشاءاللہ۔ گھر جا کے بھی اللہ دے فضل نے پیغام دینے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے نبی علیہ السلام نو امت واسطے پیغام بھیجے ہے کہ سونے اپنی امت نو کیوں یہ 4 کلمے پڑھیا کرن۔ اللہ دے محبوب کلمے جہنم دے درمیان ٹال بنن والے، کائنات والو لکھاں کروڑاں دے صدقے دا ثواب سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ایک باری پڑھو تے زندگی دے پچھلے گناہ چڑھ جاندے نے۔ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، اللہ دا ذکر کیجئے۔ اللہ فرمانے نے کہ اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ اے مسلمانوں اللہ اپنے نبی نو کہہ رہے نے سونیا تسی میرے کو لان والے ہو تسبیحات زیادہ کر دیو استغفار زیادہ کر دیو اللہ اکبر اللہ۔ اوے سیال کوٹ دے رہن والے ہو اللہ اپنے اس نبی نو کہہ رہے جندے نامہ مال اندر گناہ نہ دی شے کوئی نہیں۔ انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما۔ اس نبی نو اللہ کہہ رہے نے تسبیحات زیادہ کر دیو استغفار زیادہ کر دیو۔ فرمایا بیلیو میں اللہ دا نبی ہاں دن وچ 70 تو زیادہ مرتبہ توبہ کرنا وا 70 تو زیادہ مرتبہ جن دے پلے گناہ ہے ہی کوئی نہیں تے اسی سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک گناہاں دی دلدل چ پھسیاں پر ایک مرتبہ بھی توبہ ایک مرتبہ بھی توبہ۔ میرے پیغمبر اللہ نے گناہاں تو پاک معصوم بنائے نے پر ہر وقت اللہ دا خوف اور ڈر میرے مصطفیٰ دے دل وچ۔ اما جی فرما دیاں آسمانہ تے بدل آ جاندے نا بدل میہ دا موسم بن جاندا تے اللہ دے نبی کدی پاج کے مسجد اندر کدی پاج کے کار کدی مسجد اندر یا رسول اللہ خیر ہوئے فرمایا ڈر لگدا ہی نہ بدلاں وچ اللہ دا عذاب ہی نہ ہوئے۔ مصطفیٰ ڈر رہے نے اللہ اکبر اللہ۔ کائنات والو اللہ تینوں تیری رحمت دا واسطہ تیرے جننے بھی ولی پریشانیاں دے اندر نے اللہ سب دیاں پریشانیاں دور فرما۔ اللہ دا ایک ولی کہندا ہوندا سی نا صحابہ نیکیاں کر کے بھی روندے سن اسی گناہ کر کے بھی صحابہ نیکیاں کر کے روندے سن اسی گناہ کر کے نہیں سی روندے۔ اللہ اکبر اللہ۔ اے نبی پاک دی زندگی تے ویکھو کوئی ایک لمحہ بکھا دیو جڑا اللہ دے ذکر تو بغیر ہوئے۔ اللہ دے نبی علیہ السلام اپنے بستر تو اٹھے نے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور۔ آمینہ بلال بیت الخلا دا ارادہ کیتا اللہم انی اعوذ بک من الخبث والخبائث۔ میرے نبی بیت الخلا چو باہر آئے نے الحمدللہ الذی اذھب عنی العزا۔ اللہ اکبر اللہ غفرانک الحمد
الحمدللہ الذی اذھب عنی العذا۔ میرے نبی علیہ السلام مسجد دی طرف روانہ ہوئے نے، کروں نکلن لگیاں، اللہ دا ذکر کیتا ہے، مسجد اندر داخل ہو لگیاں، بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ، اللہم افتح لی ابواب رحمتک، اعوذ باللہ العظیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ میرے نبی نے وضو شروع کیتا تے اللہ دا ذکر، بسم اللہ پڑھ کے وضو شروع کیتا، میرے نبی نے وضو مکمل کیتا تے اللہ دا ذکر، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین۔ میرے مصطفیٰ نماز دے اندر نے تے اللہ دا ذکر، نماز پڑھیے سلام پھیرے تے اپنی جگہ تے بے کے اللہ دا ذکر، آمینہ بلال مسجد چو نکلے نے، اللہم انی اسألک من فضلک، اللہ دا ذکر، میرے مصطفیٰ بازار گئے نے تے اللہ دا ذکر، میرے مصطفیٰ کار گئے نے تے اللہ دا ذکر، آمینہ بلال کھانا تناول فرمان لگے نے تے بسم اللہ اللہ دا ذکر، اگر شروع اندر پھل گئے نے بسم اللہ کی اولہ و آخرہ، میرے نبی نے کھانا کھا لیا، الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ او سیال کوٹیو، اللہ بے نبی فرمانے نے جنا بندہ کھانے تو بعد ایک وری پڑھ دے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ، اللہ دی زندگی دے پچھلے گناہاں نو معاف فرما دیندا ہے۔ کھانا کھوان والا بھی اچھی بولے ہو، کھانا کھوان والا بھی اللہ، ذکر دسن والا بھی اللہ، تے گناہ معاف کرنے والا بھی اللہم آتامت واسقیت واغنیت فاقنیت واجتبیت وہدیت فلک الحمد ولا ما آتیت۔ اللہ بے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والو، میرے نبی سواری تے بیٹھے نے، اللہ اکبر سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وإنا الی ربنا لمنقلبون۔ میرے نبی بستر تے آئے نے، آمینہ بلال ایت الکرسی دی تلاوت کر دینے، سورۃ البقرہ دی آخری 2 آیات پڑھ دینے، سورۃ الملک دی تلاوت کر دینے، اللہ بے نبی سورۃ سجدہ دی تلاوت کر دینے، اللہم بسمکا اموت و احیا بسمکا ربی وذات جنبی، آمینہ بلال دعاواں پڑھ دے جاندے نے، ذکر کر دے جاندے نے، میرے مصطفیٰ ذکر کر دے سونگے، ذکر کر دے سونگے۔ اتھے یاد آئیاں سیدہ فاطمہ، اللہ دے نبی کو غلام لین آئیاں نے، تے آمینہ بلال فرمانے نی فاطمہ انہا غلامہ نالوں چنگی چیز نہ دساں، 33 وری پڑھیا کر سبحان اللہ، 33 وری پڑھیا کر الحمدللہ، 33 مرتبہ پڑھیا کر اللہ اکبر، اللہ سارے دن دیاں تکلیفاں دور کر دے گا۔ میرے نبی سون گئے نے، یاد رکھے ہو نبی سون دائے تے دل جاگ دے۔ کیڑا بھئی ماں نے جڑا کہندہ نبی ساڑھے ارگا ہے؟ کون ہے بھئی؟ تقاضہ بشریت، قل انما انا بشر، اللہ خود کہہ رہے ہیں، سونیا تسی کہو کہ میں تو آڑے جیسا بشراں ذات دے تبارنا، شان وکھرایا مینا دے لال دان گود وچ چکیا حلیمہ اس نو سونا کوئی نہیں، سونا کوئی نہیں، سونا کوئی نہیں جگ چکس دے نال دا شان وکھرا آمینہ دے لال دا
صدیق عمر عثمان و حیدر کمال نے اوے میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا اللہ اکبر گل دور چلی جائے گی نبی پاک شان دے اعتبار نال یا صاحب الجمال یا سید البشر خدا دی قسم ساری کائنات دے انساناں دے سردار نے کہو سبحان اللہ فرمایا نا سید ولد آدم یوم القیامہ قیامت والے دن اللہ نے آدم تو لے کے قیامت تک آنے والے انساناں دا مینوں سردار بنا دیتا ہے بلا فخرہ کوئی فخر نہیں ذات اعتبار نال بشر نے پر شان میرے مصطفیٰ دی سید البشر ہیں جی بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر اللہ دی ذات تو بعد اگر کوئی بزرگ ہے تو ان دا نام ہے محمد صلی اللہ نبی علیہ السلام لمحہ لمحہ اللہ دا ذکر کر دے آپ آرام کر رہے نے مصطفیٰ کروٹ بدلن لگیا بھی اللہ دا ذکر کر دے کہ وہ سبحان اللہ مصطفیٰ رات نو اٹھے نے تے امتیاں نو بھی پیغام دیتا جڑا بندہ 4 کلمے پڑھے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر لا حول ولا قوت الا باللہ اے پڑھ کے نا اللہ کو جو بھی منگے گا اللہ دعا رد کردا یہ کون کہہ رہے نے مدینے والی سرکار کہہ رہی ہے جڑے اپنی مرضی نال کچھ کہندے اچھی بولیو جو اپنی مرضی میں اللہ دے نبی دی زبان تے جنہ تانوں یقین ہوئے گا خدا دی قسمیں اتنی جلدی دعاواں پوریاں ہون گیاں فرمایا بندہ 4 کلمے پڑھے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر لا حول ولا قوت الا باللہ اللہم اغفر لی اللہ دے نبی فرما رہے نے جڑا بندہ اے 4 کلمے پڑھ کے لا حول ولا قوت الا باللہ پڑھ کے اللہ کو اپنے گناہاں دی معافی مانگ دے اللہ ان دی زندگی دے پچھلے گناہاں نو معاف کر دیندا ذکر بڑے نے پر 4 کلمے یاد نے نا انشاءاللہ ایک اور بڑا وڈا ذکر ایک اور بڑا وڈا ذکر لا حول ولا قوت الا اللہ دے عرش دے خزانیاں چو ایک خزانہ جنت دے خزانیاں چو ایک 99 بیماریاں تو اللہ شفا دیندا ہے سب تو چھوٹی بیماری غم تے فکر دی بیماری ہے ہیں جی اللہ دے نبی فرماندے نے مسلمانوں اللہ نے جنت وچ اپنا دیدار کروانا ہے اپنے چہرے دا دیدار کروانا ہے تے حضرت انس فرماندے نے سونیا میرے ماں باپ قربان جاون لکھاں کروڑاں لوگ ہون گے اللہ دا دیدار کٹھیاں کیویں کرن گے فرمایا 14ویں رات دا چن چڑھیا ہوے 14ویں رات دا چن چڑھیا ہوے ہر بندہ آسانی نال چن نو ویکھ لیندے اسی طرح اللہ دا دیدار ہوئے گا اسی طرح اللہ دا دیدار ہوئے گا تے حضرت انس دا اگلا سوال کیے سونیا میرے ماں باپ قربان جاون اللہ دے نبی اللہ دے دیدار واسطے کرنا کی پائے گا فرمایا نماز کی جی نماز بلا ذکر اللہ وڈا ذکر کرنا پینے اللہ دا دیدار کرنا تے انشاءاللہ اور یاد رکھیو اے جنیاں فضیلتاں میں ذکر دیاں دس رہا ماں یہ اندے واسطے نہیں جڑا نمازی ہے بے نمازی واسطے کوئی پیکج پوکج نہیں بے نمازی کو سیم ہی نہیں ہے تے پیکج انہیں کتوں لانا مرنے نے کیوں جی ایمان والی سیم نماز ہے وہ ہوئے گی تے اگلے کام ہونے نے متا آزان ہوندی ہوئے تے کہ میں پڑھ دیا 100 واری سبحان اللہ تے 100 واری الحمدللہ تے 100 واری لا الہ الا اللہ میں تے میریاں نیکیاں تے اگے بڑیاں ود گئیاں نے بہتیاں ہو گیا نے میں دینا پھرنا لوگوں انج نہیں ہونا انج اللہ اکبر اللہ قرآن وچ فرما رہے نے میرے ولی
راتاں نو اٹھ اٹھ کے میرا ذکر کردے نے. ایتھے بھی اللہ نے نماز دے ذکر فرمایا ہے. او کائنات والو آؤ اللہ دی ملاقات واسطے ٹائم کڈو. ہاں جی یہ نہ ہوئے آج اندے ذکر تو منہ پھیریے. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا. اللہ اکبر. بندے اٹھن گے اللہ اکھاں تو نبینا کر دے گا تے بندے کہن گے مالکا ساڑیاں اکھاں دا نور کتھے چلا گیا. فرمایا میرے ذکر تو منہ پھیرن والیا اج میری رحمت نے تیرے تو منہ. او مؤذن مسیح سپیکر چ کہندا سی حی علی الصلاۃ اللہ دی ملاقات نو آ. تو کی اگوں آنا سا میرے کو ٹائم نہیں ہے گا. میں دکان تے بیٹھا گاہ کھلوتے نے مصروف ہاں میرا میچ پھسے ہے موبائل تے. ہاں جی میں گراؤنڈ وچ میری ٹیوشن دا ٹائم ہے. میں کالج ہاں یونیورسٹی بچیاں نو لین چلا. اللہ دی عزت دی قسم ایک گزر بھی قبول ہونا. اللہ نے جدو کہہ دینا تینوں بھیجیا کی لین سی. وما خلقت الجن والانس الا کی لین بھیجے ہے کی کہاں گے سکولے انجینئر بنن ڈاکٹر فوجی سیاستدان کی لین بھیجی اللہ نے. جڑا خطیب نماز نہیں پڑھتا یاد رکھیو قیامت والے دن اگ دی لگام پہنائی جائے گی اس بے ایمان. اے بعد دیاں گلاں نے ساریاں پہلے نماز ہے. جے نماز نہیں تے ککھ بھی نہیں. واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین. نماز پڑھ کتے مشرکاں دی صف سے نہ آ جائیں بابیا. جی میں قبر پرست مشرک ہے گھوڑا پرست مشرک ہے تے بے نماز. اللہ اکبر. اللہ بڑی پیاری مثال پچھلے دن چکوال میں دین دے رہے سن. آندے نے ہاں قاری بنیامین عابد حافظہ اللہ تعالی آندے نے ایک بندہ چوری کرے تے چوری تو بعد پنڈ دے چونک چ کھلو کے پورے پنڈ نو کٹھا کر کے قرآن سر تے ہاتھ رکھے تے آکھے بھی اج تو بعد میری پکی توبہ مینوں معاف کر دیو. پکی توبہ مینوں معاف کر دیو. کڈا بڑا مجرم ہے جی اگر وہ دوبارہ چوری کرے لوکی انہوں معاف کرن ایک دن دو دن تین دن وہ پھر چوری کر لے تو لوکاں کی کہنا ہے وہ کڈا بدبخت ہوئے وہ تو تے قرآن دا بھی حیا نہیں کیتا. تو تے قرآن دا بھی حیا وہ تو ساریاں نال وعدہ کیتا سی بھی چوری نہیں کرانگا. تے با وضو ہو کے مسجد دے اندر آ کے قیام کر کے اسی آنے ہیں نا ایاک نعبد و ایاک کیندے نال وعدہ کرنے ہیں. بندے دا وعدہ بہتا مضبوط ہے کہ اللہ دا. بندے بہتے عزت والے نے کہ اللہ. بندیاں وات تینوں حیا آندی اللہ دی حیا. اقرار پیا کر دے فرمایا اس چور نالوں وڈا مجرم ہے جڑا اقرار تے کر دے پر عمل. دو مثالاں نے تے بے نمازی واسطے بھی تے مشرک واسطے بھی. آندا ایاک نعبد تیری ہی عبادت اور تجھ ہی سے مسیتوں نکلدا جاندا ہے تے غیراں دے وسیلے پاندا جاندا ہے. قبراں تے متھے ماردا جاندا ہے. گھوڑیاں تھلوں لنگدا جاندا ہے. ٹالیاں نو ٹاکیاں گل دور چلی جائے گی. انس فرمان دے اللہ دے نبی اللہ دا دیدار فرمایا نمازاں تے ساریاں پڑھنیاں نے پر دو نمازاں فجر دی نماز تے عصر دی نماز دا خیال کر لیں. اللہ تینوں اپنے چہرے دا دیدار کروائے گا تے سیال کوٹیو میری آخری باتاں تے غور کریو. اللہ دے نبی فرمان دے نے اللہ کو جدوں بھی منگنی ہے جنت الفردوس منگنی ہے. اللہ نو کہنے اللہم انی اسألک الجنت الفردوس. اللہ جنت الفردوس دے اللہ جنت الفردوس
الفردوس دے اللہ جنت الفردوس دے آمینہ بلال فرماندے نے جڑا 3 مرتبہ اللہ کو اللہ دی جنت دا سوال کر دے جنت بول کے کہندی اللہ انہوں میرے چے داخل فرما 3 مرتبہ جہنم تو پناہ مانگ دے جہنم اللہ نو کہندی اللہ انہوں میرے تو پناہ عطا فرما فرمایا جدوں بھی منگنی ہے جنت الفردوس منگنی ہے سونیا جنت الفردوس دا کی کمال فرمایا ساریاں جنتاں دی سردار جنت اللہ نے جنتیاں نو دیدار کروانے عام طور تے اللہ نے اپنے چہرے دا دیدار کروا کے اپنے چہرے دے اگے پردہ کر لینا تے جنتیاں نو ایک خوبصورت بازار وال مائل کر دینا پر لوگو جڑے جنت الفردوس وچ رہندے ہون گے صحیح مسلم دی حدیث انج سر چکیا کرن گے اللہ دا دیدار ہو جایا کرے گا انہاں واسطے اللہ نے پردہ کرنا اپنے چہرے اگے اللہ نے انہاں واسطے پردہ جدوں ویکھن گے اللہ دا دیدار ہو جایا کرے گا اللہ دے نبی جنت الفردوس دے اوتے بھی کچھ ہے فرمایا ہاں 2 مقام نے آخری بات کنے مقام نے جی 2 مقام نے ایک اللہ دا عرش دوجا میں محمد صلی اللہ علیہ وسلم دا گھر اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته فرمایا اے میرے امتیو اذان تو بعد دعا پڑھیا کرو اللہ مینوں مقام محمود عطا فرمائے اللہ دے نبی جی مقام محمود کیا ہے فرمایا رب دی جنت وچ ایک کوئی گھر جڑا اللہ نے میرے واسطے تیار کیتا ہے فرمایا سونیا اس گھر دی حیثیت شان اور مقام کیا ہے فرمایا جنت الفردوس ساریاں جنتاں دے اوتے وے اس دے اوتے صرف 2 مقام نے ایک میرا گھر تے دوجا اللہ دا عرش اللہ دے نبی تہاڈے گھر دی خصوصیت کی ہے فرمایا لوگو میرے گھر دی جڑی چھت اللہ دا عرش اے ساڈا پیر اے ساڈا اچھی بولے او ساڈا اے ساڈا پیر جڑا رب دے سب نالوں قریب ہے اللہ دی قسم اے چھڑ دیو ادھر ادھر لب کے لبن دی لوڑ کی ہے بھئی لبیا نہیں سورج چڑھیا ہوئے سورج تو کو دیوا بال کے بیٹھا ہوئے اللہ دی قسم ہے جنہیں بھی ولی نے نا ولی بھی اے سارے دیوے دی منیند نے تے میرا نبی سورج دی طرح ہے کہو سبحان اللہ ساری کائنات دے پیر تے فقیر کٹھے کر کے پیغمبر دی جتی دی خاک تو قربان ساڈا پیر پتہ ہے ساڈا پیر کون ہے چڑھ چنا تے کر روشنائی انا کر مان گھنیرا تیرے جے او چن نت پہ چڑھ سن سانو مدنی با جے گھنیرا تے تو وجے او میرا پیر نہیں ڈٹھا تو وجے او میرا پیر نہیں ویکھیا جنو ویکھ کے چن شرماوے ادھی راتی او دن چڑھ جاوے سونا مکھ تو زلف ہٹاوے جیو پاوے ہاتھ پھلاں وچ رل جاوے صفتاں پاک رسول دیاں دا ہن کیڑا بیان نہ سناوے تے کیڑا ایتھے گن گن دسے او جتھے گنتی پل جاوے کیڑا ایتھے گن گن دسے او جتھے گنتی پل جاوے علم اللہ نے اتنا دیتا میرے پیغمبر نو میرے مرشد نو میرے پیر نو علم اللہ نے او اتنا دیتا عقل
عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اتنی دیتی کہ علماں وچ نہ آوے کیا کمال خلق کو دے وچ کیا کمال زبانوں کو دی وچ کہ جیڑا آوے او وک جاوے. سبحان اللہ الحمدللہ لا الہ تے اللہ اکبر. تے چوتھا اے جڑا پنجواں کلمہ تانوں دسیا لا حول ولا. اللہ اپنے فرشتیاں نو کہندے نے فرشتیو میرا عرش اٹھاؤ. اللہ تیرا عرش مخلوق چوں سب نالوں وڈا ساڈی کی اوقات ہے. اللہ جی پھر تسی اللہ اکبر ہو تے اپنے عرش تے مستوی ہو اسی کیویں عرش اٹھائیے. اللہ فرماندے نے پڑھو لا حول ولا قوت. او پڑھ دے جاندے نے تے انہاں اللہ دا عرش. یہ بات تانوں اس گلوں سنائیے کہ دنیا دا اوکھے تو اوکھا کام بھی ہوئے نا لا حول ولا قوت الا باللہ پڑھن دی دیر انشاءاللہ اللہ حل فرما دیندے. اللہ تینوں تیری رحمت دا واسطہ چہرے دے نور دا واسطہ تینوں تیری خوبصورتی دا واسطہ اللہ جی اپنی رحمت نہ سانو سارے نو معاف فرما دیو. ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف کر دیو. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم يا من على العرش استوى يا من خلق فسوى وقدر فهدى وأعطى كل شيء خلقه ثم هدى يا من أضحك وأبكى وأمات وأحيا وأسعد وأشقى وأوجد وأبلى ورفع وخفض يا من شق البحار وأجرى الأنهار وقور النهار على الليل وقور الليل على النهار يا من هدى من الضلال وأنقذ من الجهالة وأنار الأبصار وأحيا الزمائر والأفكار يا من تسمع كلامنا وترى مكاننا وتعلم سرنا وعلانيتنا. اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. رب ارحمهما كما ربيانا صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. اللہ جنہیں بھی روحانی جسمانی بیمار نے میرے ابو جان سمیت تمام نو شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم أصلح عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم استر عوراتنا وامن رواتنا. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم انصر إخواننا في فلسطين. اللهم انصر المجاهدين في فلسطين. اللهم انصر المجاهدين في كل مكان. اللهم انصر إخواننا في لبنان. اللهم انصر إخواننا في باكستان. اللهم انصر إخواننا في كشمير. اللهم انصر المجاهدين في كل مكان. اللهم اعز الإسلام والمسلمين وذل الشرك والمشركين. یا اللہ تینوں تیری رحمت دا واسطہ جو ساڑے واسطے بہتر ہے اللہ بن منگیا نصیب فرما. یا اللہ تینوں تیری رحمت دا واسطہ حضرت آدم تو لے کے ہن تک
جتنے اہل توحید وفات پا گئے اللہ تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا یا اللہ یا رحمان جتنے روحانی جسمانی بیمار نے صبروں شفائے کاملہ عاجلہ نصیب فرما اللہ سونے جب تک زندہ رکھی عقیدہ توحید تے نبی دی محبت اندر جدو موت آئے لا الہ الا اللہ پڑھ دیاں شہادت دی موت نصیب فرما اللہم انا نسألک الجنت الفردوس ونعوذ بک من النار اللہم ارزقنا شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ جنہ ساتھیاں دے پروگرام رکھے میرے بھائی محمد زبیر صاحب دے والد محترم دی قبر نو جنت دا ٹکڑا بنا اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما جڑے تیرے گھر نو آباد کر دین اللہ انہاں دے گھراں نو آباد فرما یا الہ العالمین تینو تیری رحمت دا واسطہ ساڈے بچیاں نو بھی دین دا خادم تے نوکر بنا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علينا إنك أنت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم.